حي الشباب العاملين خير الكتائب أجمعين من شيدوا صرح الرشاد ليرفعوا لله دين. حي الشباب العاملين خير الكتائب أجمعين من شيدوا. میرے مولا میرے مولا واللہ میرا دین تے ایمان صحابہ، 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 محبوب نبی پاک دے ذیشان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، میری جان صحابہ، میری شان صحابہ، میری آن صحابہ، میرا ایمان صحابہ، توحید و رسالت دا تعارف تے وکیل ہیں، اسلام دی سچائی دی اصحاب دلیل ہیں، اصحاب دلیل ہیں، محفوظ کی تحسین چے قرآن صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، میری جان صحابہ، میری شان صحابہ، میری آن صحابہ، میرا ایمان صحابہ، کونین دے سردار دے منظور نظر ہیں، سرکار دو عالم دیو محنت دا ثمر ہیں، محنت دا ثمر ہیں، ہر آن مصطفیٰ تو قربان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، میری جان صحابہ، میری شان صحابہ، میری آن صحابہ، میرا ایمان صحابہ، چھوڑے نہ بحر بر صحرات جزیرے، ہر دور رسالت سے مبلغ تے سفیرے، مبلغ تے سفیرے، بت ڈھا کے دتی مند رچے آذان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، میری جان صحابہ، میری شان صحابہ، میری آن صحابہ، میرا ایمان صحابہ، افریقہ تے ایران تہن چین تے جاپان، احنف بن قیس کی تا فتح خراسان، فتح خراسان، دلی تے پشاور پہنچے ملتان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، میری جان صحابہ، میری شان صحابہ، میری آن صحابہ، میرا ایمان صحابہ، اصحاب گر نہ ہوندا تے اسلام نہ ہوندا، گھر گھر چے اجی آقا دا پیغام نہ ہوندا، پیغام نہ ہوندا، سانو بھی بنایا ہے مسلمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، میری جان صحابہ، میری
شان صحابہ، میری آن صحابہ، میرا ایمان صحابہ۔ جنگ ناڈے درم دے بھی حیا کر دے جنا دا، افسوس شرم کر دینا انسان اونا دا، انسان اونا دا، کیتا ہے فقط کفر دا نقصان صحابہ۔ واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، میری جان صحابہ، میری شان صحابہ، میری آن صحابہ، میرا ایمان صحابہ۔ ہیرو یرموک گنے نو دو بدر دے، غازی بھی مجاہد بھی جاں باز نظر دے، جاں باز نظر دے، جل جل کے انگارا تے دتی جان صحابہ۔ واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، میری جان صحابہ، میری شان صحابہ، میری آن صحابہ، میرا ایمان صحابہ۔ حسنین کریمین دا طاہر ہے دیوانہ، اصحاب تے ازواج تے سب آل دا بانا، سب آل دا بانا، اللہ تے نبی پاک دی پہچان صحابہ۔ واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، میری جان صحابہ، میری شان صحابہ، میری آن صحابہ، میرا ایمان صحابہ، واللہ میرا دین تے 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 ایمان صحابہ۔